وبلغنا وعلمنا رسوله النبي الكريم. وقال النبي صلى الله عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود پاک پڑھیے محبت کے ساتھ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا امام القبلتین وعلی آلک واصحابک یا جد الحسن والحسین. بن کے خیر الورا مصطفیٰ آ گئے ہم گناہگاروں کی بہتری کے لیے. بن کے خیر الورا مصطفیٰ آ گئے ہم گناہگاروں کی بہتری کے لیے. ایک طرف رحمتیں ایک طرف بخششیں کتنے انعام ہیں امتی کے لیے. ایک طرف رحمتیں ایک طرف بخششیں کتنے انعام ہیں امتی کے لیے. جن کے لب پہ رہا امتی امتی یاد ان کی نیازی نہ بھولو کبھی. جن کے لب رہا امتی امتی یاد ان کی نیازی نہ بھولو کبھی. وہ کہیں امتی تو کہے یا نبی میں ہوں حاضر تیری نوکری کے لیے. وہ کہیں امتی تو کہے یا نبی میں ہوں حاضر تیری نوکری کے لیے. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین. سیدنا کریم صلی اللہ تعالی علیہ وعلی آلہ واصحابہ واہل بیتہ وسلم. انتہائی عزت و احترام دے لائق برادران اسلام ذی احتشام جمعۃ المبارک دا عظیم الشان دن ہے. اسی سارے رب کریم دی توفیق دے نال اس دے بابرکت گھر دے اندر حاضر ہاں. دعا ہے اللہ تعالی ساری زندگی حق سچ سمجھن دی سمجھان دی اور سارے اس تے اتے عمل کرن دی توفیق نصیب فرمائے. برادران عزیز قدر نبی رحمت شفیع امت تاجدار بطحا سید الانبیاء حضور ختم نبوت دے تاجدار ساڈے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی صفت اور حضور دی ثنا دے اندر سرکار دی خوبی بیان کر دے ہویا اللہ کریم نے
قرآن مقدس کے اندر ارشاد فرمایا انکا لعلا خلق عظیم، اے میرے سونے محبوب اسی دوان اعلی اخلاق دا مالک بنا کے بھیج دیتا ہے۔ جتنے بھی اخلاق نے، اخلاق کس نو آدن؟ ایک ہوندہ ہے تخلیق یعنی خلقت، ظاہری شکل و صورت، کسی دا چہرہ، رنگ کیسا، اکھاں کیسیاں نے، قد کتنا ہے، یہ ہے اس دی خلقت۔ اور ایک ہوندہ خلق یعنی انسان دے باطن دی جڑی صفات نے، او دا سچ بولنا، او دا گفتگو کرن دا انداز، وعدے دی پابندی کرنا، اور لوگاں دے نال او دا رویہ، چھوٹیاں وڈیاں دے نال جڑا او دا سلوک ہے، انہوں آدھے نے خلق یا اخلاق اس دی جمع ہے۔ اللہ کریم نے اپنے سونے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نو جویں تخلیق دے اندر یعنی ظاہری حسن و جمال اعلیٰ عطا کیتا، انجی رب نے اندر دا بھی سب تو اعلیٰ وجود عطا فرمایا ہے۔ حضور دا جسم مبارک جی میں بے مثال ہے، حضور دے چہرے جیا چہرہ کسے دا نہیں، سرکار دے کردار جیا کردار کسے دا نہیں، حضور دی سیرت صورت بے مثال ہے۔ اور اس سے گل دی طرف اللہ کریم نے قرآن مقدس دے اندر ایک اور مقام دے ہوتے اشارہ کیتا۔ رب ذوالجلال نے اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانْفَضُّوا مِنْ حَوْلِكَ۔ اے میری گل نہیں، اللہ دا قرآن اپنے محبوب دی سیرت اور حسن اخلاق دی گواہی دے رہا۔ آئیے برادران گرامی قدر، اللہ کریم نے اپنے محبوب نے فرمایا اے میرے سونے پیغمبر، اسادانو مٹھی زبان والا بنایا، سونے بول والا بنایا، اچھے اخلاق والا بنایا۔ اے اللہ دا تیرے تے کرم ہے کہ تو نرم دل بن کے آیا ہے۔ اللہ نے تن ہر غم دے مارے دے غم ونڈن والا بنایا، ہر دکھاں درداں والا دے دکھاں دے اندر اونا دی ڈھارس بدھان والا، حوصلے تسلیاں دین والا بنایا ہے۔ رب ذوالجلال نے ارشاد فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ۔ اے میرے محبوب، اے اللہ دی رحمت دوڑے ہوتے، اے کرم ہے رب دا دوڑے ہوتے، لِنْتَ لَهُمْ کہ تسی لوگاں واسطے نرم دے لو، لوگاں واسطے آسانیاں بڑھنے والے ہو، آسانیاں دا سبب بڑھنے والے ہو، دکھ درد دے اندر لوگاں دے کم آن والے ہو، جنہ دا سہارا کوئی نہ ہوئے انہ دا سہارا بڑھنے والے ہو، جنہیں کسے مصیبت اندر روان انہ دیاں مصیبتاں دور کرنے والے ہو۔ اللہ کریم ارشاد فرما رہا کہ اے میرے حبیب، اے رب دی تیرے تے مہربانی ہے، اے رب دا تیرے تے کرم ہے، جس رب نے تینوں نرم دل بنایا، اچھی اخلاق والا بنایا۔ ان دوجے پاسے اللہ کریم بھی دستا پیا وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ، اگر تہاڈی زبان نرم نہ ہوندی، سخت ہوندی، دل تہاڈا نرم دل نہ ہوندا، سخت دل ہوندا، او دا نتیجہ کی ہوندا لَانْفَضُّوا مِنْ حَوْلِكَ۔ اے جڑا دیوانیاں دا ہجوم تہاڈے آسے پاسے ہے، جڑے پروانے تہاڈے نام تو اپنیاں جاناں قربان کر دے پہنے، جڑے اپنے ماں پیو نال اتنا پیار نہیں کر دے جتنا تہاڈے نال پیار کر دے نے، جنہاں نو اپنے گھر جانا اتنا اچھا نہیں لگدا جتنا تہاڈی محفل اندر بہنا پسند لگدا ہے۔ اے میرے سونے محبوب، میں رب دستا پیاں ادی وجہ کی ہے، ادا ریزن کی ہے۔ اللہ کریم فرما رہا تسی نرم دل ہونا، تہاڈے اخلاق اچھے نے نا، کردار تہاڈا اعلی ہے نا، مصیبت دا ماریا تہاڈے کول آوے تساں جناب والا او دے واسطے رحم دل بن ویندے ہو، او دیاں مصیبتاں دور کرن واسطے کوشش کردے ہو۔ اگر کوئی مقروض آوے او دا قرضہ تسی ادا کر دیندے ہو، اگر کوئی ہور کسے پریشانی اندر شکار ہو کے آوے تساں او دیاں پریشانی
پریشانیاں حل کر دیندے ہو اگر کسے کو غلطی ہو جاوے تسا اللہ دی رضا واسطے معاف کر دیندے ہو اے وجہ ہے کہ ساری دنیا تہاڈے نال پیار کر دیے قرآن یہ بتا رہا ہے اے میرے محبوب یہ جو دیوانوں کا ہجوم آپ کے پاس نظر آ رہا ہے یہ جو پروانے صحابہ اپنی جان سے پڑھ کے آپ کے ساتھ پیار کرنے والے ہیں جو اپنا تن من دھن آپ پہ نثار کرنے والے ہیں اس کی وجہ یہ ہے کہ اللہ نے آپ کو نرم دل بنایا ہے ادھی وجہ ہے اللہ کریم نے دنوں صاحب اخلاق بنایا اخلاق حسنہ دا مالک بنایا اگر تہاڈی زبان مٹھی نہ ہوندی اگر تہاڈے بول لوگاں نو تسلیاں دین والے نہ ہوندے اگر تہاڈا کردار لوگاں نو جوڑن والا نہ ہوندا اتنی دنیا تہاڈی دیوانی کدی نہ ہوندی بھائی برادران گرامی قدر اے تے سرکار دا او زمانہ ہے جدوں اللہ دا قرآن میرے سونے محبوب دی بارگاہ دے اندر آ گیا اللہ دا قرآن نازل ہو چکیا جدوں اسلام دا میرے پاک نبی نے اعلان کر دیتا ہے اس تو پہلے دی میں گل دس دیواں جدوں غار حرا دے اندر میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم تشریف فرمانے اللہ دی عبادت کر دے پہنے پہلی وحی جدوں نازل ہوئی ہے پہلی باری اللہ دا پیغام آیا حضرت جبریل آئے نے اور آگے آکیا اقرا بسم ربک الذی خلق اے میرے محبوب ہن تہاڈے تے اللہ کریم نے او ذمہ داری رکھ دیتی ہے تساں آپ دے پہلے ہی بڑی اعلیٰ زندگی گزار دے پئے ہو ہن تہاڈے تے ذمہ داری بڑی آ گئی ہے تساں ساری دنیا نو سنوارنا ہے ساری دنیا دی اصلاح کرنی ہے تانوں پتہ ہے بندے نو جدوں کوئی بڑا منصب دتا جاوے کوئی عہدہ ذمہ داری دتی جاوے خوشی بھی ہوندی ہے نال نال بندہ ڈردا پیا ہوندا بڑا وڈا کم میرے ذمہ لگا دیتا گیا بہت بڑی ذمہ داری دا میں نو ذمہ دار بنا دیتا گیا حضور نبی کریم علیہ السلام جدوں پہلی وحی نازل ہوئی ہے سرکار دے اوتے روب طاری ہو گیا کپ کپی طاری حضور دا جسم مبارک لرز دا پیا گھر جدوں آئے نے اپنی زوجہ اپنی رفیقہ حیات حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول آئے نے سرکار نے فرمایا زملونی زملونی میں بستر تے لیٹ دا پیا وا میں نے چادر اڑا دیو میرے اتے چادر دے دیو میں آرام کرنا چاہنا وفادار بیوی نے سلیقہ شعار بیوی نے پوچھیا میرے سرتاج کے معاملہ پیش آیا آج دوڑی ایک کیفیت کس طرح بن گئی ہے کیویں دوڑی حالت ہو گئی ہے سرکار نے دسیا آج میری بارگاہ دے اندر اللہ دا فرشتہ آ گیا جبریل نے آ کے میرے اوتے نبوت دی ذمہ داری پھیلان دا میں نو حکم دے دیتا ہے رب دا حکم سنا دیتا ہے اے خدیجہ آج اللہ کریم دا او پیغام جڑا آخری پیغام ہے وہ میرے کول آنا شروع ہو گیا اس وجہ تو میں ڈردا پیا وا میرے تے روب طاری ہو گیا ہن سننا ذرا میرے سونے کریم محبوب دی رفیقہ حیات حضور دے نال زندگی گزارن والی حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ نے تسلی دیتی ہے کہنیاں نے او میرے سرتاج پریشان ہون دی لوڑ نہیں واللہ لا یخزیک اللہ ابدا اللہ کدی بھی دوانوں رسوا نہیں ہون دے گا اللہ کدی بھی دونوں تنہا نہیں چھوڑے گا اگو حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے جڑیاں گلاں بیان کیتیاں نے سبب جڑا بیان کیتا ہے وہ سبب کیا ہے حضرت خدیجہ کہنیاں نے انت تحمل الکلا میرے سرتاج میں اپنی زندگی اندر ویکھیا جدا بوجھ اٹھا تساں اپنے سر تے دا بوجھ اٹھا لیندے ہو جدیاں گلاں سننے والا کوئی نہ ہوئے تساں او دی گفتگو سن دے ہو جدے نال حسن سلوک کرنے والا کوئی نہ ہوئے او دے نال تساں حسن سلوک کر دے ہو بیوہ ہوئے کوئی یتیم ہوئے کوئی محتاج ہوئے جڑا بھی تہاڈی بارگاہ دے وچ آوے تساں اپنی ساری طاقت صرف کر دیندے ہو تہاڈا اے سونا کردار ہے اے او گلاں نے جڑیاں اجے نبوت دے اعلان تو پہلے سرکار دی بیوی دستی پئی ہے اور تسلی دیندی پیانے کہ اے میرے
سرتاج جڑا اتنا سونے اخلاق والا ہوئے، جڑا بے سہاریاں دا سہارا بننے والا ہوئے، جڑا یتیمہ دے دل دا چین تے قرار بننے والا ہوئے، جڑا کسے دا بوجھ اٹھا کے اپنے واسطے سمجھن والا ہوئے، رب کدی اس نو تنہا نہیں چھوڑے گا۔ اس واسطے دے کھڑی شریف والے بابا جی بولے، حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ، آپ نے سرکار دی اس صفت نو بیان کیتا تے فرمایا صدر نشین دیوان حشر دا تے نبیاں دا شرک دا، آپ یتیم یتیمہ دائیں ہاتھ سراں تے دھر دا۔ آقا کریم نو اللہ کریم ارشاد فرما رہا، اے میرے محبوب اسادہ نو اعلیٰ اخلاق والا بنایا۔ میرے بھائیوں میں سارے لوگاں دی دعوت فکر دینا چاہنا وا، توجہ چاہنا وا۔ آج ساڑھے اندر کئی بندے نے نمازی تے بہت زیادہ ہونگے، ہر نماز آ کے با جماعت پڑھ دے ہونگے، لیکن ساڑھے اخلاق اندر کمی آ گئی ہے۔ مسلمان جڑا کلمہ پڑھنے والا آج بندے بندے دینا وعدہ خلافی کردہ پیا۔ آج ساڑھا دکاندار 10 روپے دی خاطر جھوٹ بول چھڑ دائے، 100 روپے دی خاطر جھوٹی قسم اٹھا دیں دائے، خریدار بھی دھوکے دین دی کوشش کر دے پہنے، کم کرنا والے بھی دھوکے دین دی کوشش کر دے پہنے۔ آؤ نظرہ میرے آقا کریم علیہ السلام دی زندگی مبارک نوے کیے۔ سرکار ایک واری غلہ منڈی اندر گئے نے، جتے جنس دا کوئی ڈھیر لگا پیا، جے میں دانے وکدے پہ ہوندے نے، جو تے اناج وکدے پہ ہوندے نے۔ میرے آقا کریم نے ویکھیا او جڑا ڈھیر لگا پیا، حضور نے اپنا ہاتھ اس ڈھیر دے اندر داخل کیتا ہے، اندر دے دانے سنے نظر آئے نے، اتو دے دانے سکے نظر آئے نے۔ حضور نے پوچھیا دس نظر آ اے اندروں دانے سنے کیویں ہو؟ اس نے آکھا جی بارش آئی ہے، تریڑ پہ گئی ہے تاں سج گئے نے۔ حضور نے فرمایا بارش آندی یا تریڑ پوندی تے اتو سجنے چاہی دے آئے، اندروں تے سکے ہونے چاہی دے آئے۔ اے باروں سکے نظر آ رہے نے، اندروں سج گئے نے، تو ضرور وزن ودھان دے واسطے اندر آلے دانے سے چھڑے نے، تاکہ جدوں تولیا جائے گا انہاں دا وزن زیادہ ہو جائے گا۔ پھر میرے آقا نے منع کیتا، ملاوٹ نہیں کرنی، دھوکہ نہیں کرنا۔ نال میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے حدیث پاک بیان فرمائی، حضور نے فرمایا من غش فلیس منا، جس نے ملاوٹ کی تھی وہ انج سمجھے کہ وہ دا مصطفیٰ دی امت نہ کوئی تعلق نہیں ہے۔ پھر کریم علیہ السلام نے فرمایا کسے نو دھوکہ نہیں دینا، کسے نو فراڈ نہیں کرنا، سچ بولن دے بارے اندر میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے اتنے فرمان مل دینے۔ حضرت معاذ میرے نبی کریم علیہ السلام دے صحابی آئے نے، حضور دی بارگاہ دے اندر حاضر ہوئے نے اور عرض کر دینے یا رسول اللہ کوئی ایو جی گل میں نے ایک سمجھا دے ہو جیڑی میں پکی پیڈی قابو کر لما او تے عمل کر لما تے اللہ میں نو اپنے قریب کر لوے، میں نے رب دا قرب نصیب ہو جاوے۔ ایدے تو اے بھی پتہ لگدا صحابی ہووے میرے آقا دا او تے ویسے ہی اللہ دے قریب ہوندا، او تے ہر ویلے سرکار دے پیچھے نمازاں پڑھدا ہے۔ سوچو نظر ساڈے جے عام خطا کار گناہگار بندہ ہووے اپنے پیراں کول جائیے، پیر صاحب دے پیچھے کھلو کے نماز پڑھیے، چند منٹاں واسطے دل دی کیفیت بدل ویندی ہے۔ اسی دنیا داری دے ماحول تو ذرا دور ہو ویندے ہاں، اپنے آپ نو ذرا نیک سمجھن لگ پاؤنے ہاں، ساڈے اوتے کچھ نہ کچھ انہاں دے قرب دے اثرات ظاہر ہوندے نے۔ اگر تو تے میں اج 1500 سال تو بعد اپنے پیراں دے نیڑے ہوئیے تے اللہ کریم انہاں دے صدقے دل نو ایک کیفیت عطا کردا ہے۔ سوچو نظرہ جڑے ہر وقت حضور دی بارگاہ دے اندر حاضر ہوندے آئے، جڑے 5 ٹائم سرکار دے پیچھے کھلو کے نمازاں پڑھدے آئے، انہاں دی پاکیزگی دی حالت کے ہوے گی؟ اے دے باوجود وہ اپنی روحانی ترقی تلاش کرن دی کوشش کر دے آئے، اے ہو جائے عمل تلاش کر دے آئے کہ اللہ کریم ہور انہوں نے اپنے قریب کر لوے۔ حضرت معاذ سرکار دی بارگاہ دے اندر آئے نے، آکے کہندے نے سونیا کوئی اے ہو جائے عمل دسو نا جے رب میں اپنی بارگاہ دا قرب عطا فرما دے وے۔ حضرت معاذ
سرکار نے اپنا منہ مبارک کھولیا، حضور نے اپنی زبان نو اپنی انگلی اور انگوٹھے دنا پکڑ لے آئے، سرکار نے ارشاد فرمایا اے معاذ اگر اے زبان ٹھیک کر لے اللہ تعالیٰ اپنا قرب عطا فرما دے گا۔ آج ساڑی کوئی بھی محفل ہوئے، کوئی گپ شپ ہوئے، او دے اندر غیبت، اس دے اندر جھوٹ، گالیاں، فحاشی، زبان دا غلط استعمال عام ہو گیا، اور انہاں چیزاں نو اسی کوئی اتنی اہمیت ہی نہ دیں دے کہ چل یار جھوٹ بول لیا تے کی ہو گیا۔ نبی کریم علیہ السلام آپ نے فرمایا کہ مذاق وچ بھی جھوٹ بولن دی اجازت نہیں، ہمیشہ سچی گل کرنی ہے۔ اور غیبت دے بارے اندر تے حضور نے ارشاد فرمایا، قرآن دا حکم سنایا کہ جیڑا بندہ کسے مسلمان دی غیر موجودگی دے اندر او دی پچھو کنڈی کوئی ایو جی گل کردا کہ او جدوں سنے تے ان او چنگی نہ لگے، انو آدھنے غیبت، یعنی کس کوئی بندہ موجود نہیں نا، اس دی غیر موجودگی اندر اسی اگر کوئی گل کر دیں ایو جی گل او دے بارے اندر کہ جیڑی ان اگر وہ سن لے تو انہوں چنگی نہ لگے، اس نو غیبت آ دینے۔ اور اللہ دا قرآن کہندا پیا غیبت اتنا وڈا گناہ ہے، انج سمجھو کہ جے میں تساں کسے موئے ہوئے بندے دے جسم دا گوشت کٹ کے کھاندے پے، اے اللہ دا قرآن دستا پیا۔ لیکن آج ویکھ لو سن اسی جدوں تک غیبت نہ کریے، گلہ نہ کریے، سن اپنی گفتگو دے اندر چسکا ہی نہیں ہوندا، ساڈی ہر محفل غیبتاں دے نال آلودہ ہے۔ حضرت سیدنا امام حسن بصری رضی اللہ تعالی عنہ وقت دے بہت بڑے جلیل القدر ولی نے، حضرت سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ دے شاگرد اور آپ دے خلیفہ اول نے، آپ نو کسے بندے نے آ کے دسیا حضرت صاحب او فلانا بندہ دوہاڈی غیبت کردا پیا، دوہاڈے بارے اندر اس نے اے گلاں کیتیاں نے۔ آپ نے فرمایا ٹھیک ہے رک جا۔ اس بندے آڑنا آپ نے اپنے نوکر نو اپنے خادم نو بھیجیا، کھجوراں دا تھال بھر کے آپ نے او دے بھیجیا، جس دے بارے وچ آ کے بندے دسیا جی او فلانا بندہ دوہاڈے بارے اندر غلط گلاں پیا کردا۔ آپ نے نا خادم نو آکھیا جا اس نو آکھ اے تحفہ رکھ لے، جے او پوچھے نا کہ تحفہ کیوں دیندے پے ہو تے دسی حضرت امام حسن بصری آپ فرما رہے ہیں تو اپنی نیکیاں سن تحفہ دتیاں، اسی کھجوراں تن تحفہ دیندے پے ہیں۔ مطلب سمجھان دا یہ انداز آئی کہ جس وقت کوئی بندہ کسی دی غیبت کردا ہے، گلہ کردا ہے، او بندہ اپنی نیکیاں اس بندے دے کھاتے وچ رکھدا پیا ہے۔ ہن اس انداز آپ نے جو سمجھایا ہوئے گا، میں سمجھدا کہ اگر کچھ بھی دے اندر عقل اور شعور ہویا، آئندہ ساری زندگی اس نے کسی دی غیبت یا گلہ نہیں کیتا ہونا۔ میں کیڈا غافل اور کیڈا جاہل ہاں کہ چند لمحے دی گپ شپ دے اندر اپنی نیکیاں کسی دے حوالے کردا پیا۔ اس واسطے میرے بھائی حضور دے اخلاق اور حضور دے کردار مبارک اندر اے چیزاں ملدیاں نے، ہمیشہ سچ بولنا اے حضور دا اخلاق ہے، اور وعدے دی پابندی کرنا اے حضور دا اخلاق ہے۔ آج ویکھ لو ساڈے وچوں وعدہ خلافی کتنی عام ہو چکی ہے۔ سن کوئی پیسے دی ضرورت ہوئے نا ادھار لینے ان کسے کولو، اسی آدھے یار اے پیسے کوئی ادھار دیں، میں پہلی تاریخ نو تن واپس کر دے ساں۔ دل وچ اگر اے ہوئے نا، حدیث پاک سنا رہے ہیں حضور نے فرمایا اگر کوئی بندہ کسی نال کوئی وعدہ کرے، کسی قسم دی کوئی ڈیل کرے، کوئی گل بات کرے، اور او دے ذہن وچ اے ہوئے کہ انشاءاللہ میں پکی گل کردا پیا، میرا جس وقت کارا آنا ہے میں ضرور اے دے او وعدہ جڑا پورا کر دینا، میں وعدہ خلافی نہیں کرنی۔ میرے آقا فرما رہے نے، سرکار فرما رہے ہیں اگر او دی نیت ٹھیک ہوئے نا تے اللہ او دے واسطے اسباب بھی پیدا کر دیندا ہے۔ جس وقت او دے کارے دا ٹائم آندا نا اللہ تعالیٰ او دے واسطے آسانی کر دیندا اور وہ اپنا وعدہ پورا کرن دی پوزیشن وچ ہو ویندا۔ تو سرکار فرما رہے ہیں کہ اگر کوئی بندہ جان بجھ کے جھوٹا وعدہ کرے، بس چل یار ایک واری کم تے ٹوری ہے نا، بات وعدہ آیا تو بات کوئی اور کرا کر لے سا، کوئی بہانہ کر لے سا، کوئی اور کوئی کسی قسم دا کوئی لارا لا دے سا دے، اگر وہ جھوٹا وعدہ کر کے کسی نہ کوئی ڈیل کردا تو میں نہیں آدھا پیا، میرے آقا فرما رہے ہیں، حضور فرما رہے ہیں، اللہ او دے حالات اندر اتنی گنجائش بڑھاؤندا ہی نہیں جے وہ اپنا وعدہ پورا کر سکے۔ یعنی رب اے وعدہ پیا، میں
ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਤੇ ਦਾ ਲਾ ਸਕਦਾ, ਰੱਬ ਨੂੰ ਤੇ ਦਾ ਨਾ ਲਾ ਸਕਦੇ ਨਾ। اللہ جڑا نیتاں نو جانن والا، جڑا دل دے حال جانن والا۔ اس واسطے برادران گرامی قدر میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم دے اخلاق نو ویکھیا جائے، کردار نو ویکھیا جائے۔ اج انہاں نو اپنان دی ضرورت ہے۔ ساڈے معاشرے دے اندر نفرتاں ودیاں جا رہیاں نے، بھرا بھرا دا دشمن ہو گیا، بیلی بیلی بظاہر رل کے ایک پلیٹ اندر کھان والے نے، لیکن اندروں اندری ایک دوجے دیاں جڑاں کٹن والے نے۔ سرکار دا یہ طریقہ مبارک نہیں ہے۔ حضور نفرتاں پھیلان والے نہیں، سرکار تے محبتاں پھیلان والے نے، معافیاں دین والے نے۔ حضور اچھی گفتگو دے نال اپنے سارے قریبیاں دے دل موہ لین والے نے۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ سرکار نبی کریم علیہ الصلوۃ والسلام دے صحابی، حضور دے غلام نے 10 سال تو زیادہ عرصہ میرے کریم آقا دے گھر دے اندر نوکری کیتی ہے، اور نوکری بھی تنخواہ دار ملازم بن کے نہیں بلکہ غلام نے خریدے ہوئے غلام دے اندر تے تنخواہ دار ملازم اندر زمین آسمان دا فرق ہوتا ہے۔ ملازم نو اگر ملازمت پسند نہ آوے، وہ آدھا میرا حساب کر دیو، میں ملازمت نہ کرنا چاہتا، دوہاڑا میرا مزاج نہیں ملدا۔ لیکن غلام دے کول تے یہ آپشن بھی کوئی نہیں ہوندا، مالک چنگا ہوئے یا ماڑا ہوئے، او دے کولو کسے اور پاسے نہیں جا سکدا۔ اور عرب دے معاشرے دے اندر غلاماں دی کوئی اہمیت نہیں ہوندی، کوئی وقت نہیں ہوندی، انہاں دی کوئی ویلیو نہیں ہوندی۔ غلام نو اتنا بھی اختیار نہیں ہوندا کہ مالک دی جتی اگر دھپا پئی ہوئی ہے تے او دی اجازت تو بنا لے کے چھاواں رکھ دے وے۔ اتنی ساری گل تو بھی اگر مالک ناراض ہو جاوے یا غصے ہو جاوے یا او پکڑ کے اپنے غلاماں نو مارنا شروع کر دیندا۔ اس دور دے اندر جدوں غلام دی کوئی قدر نہیں ہے، کوئی ویلیو نہیں ہے، میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم دے گھر دے اندر 10 سال نوکری کرنے والا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ جدوں سرکار دا وصال ہویا، اس وقت انہاں دی عمر تقریباً 21 سال آئی۔ کسے نے پوچھیا اے انس تو اتنا کیوں بلک بلک کے روندا پیا؟ حضور دے سارے صحابی نے، سارے حضور نہ پیار کرنے والے نے، تو سرکار دے گھر وچ نوکری کیتی ہے، کچھ دس ذرا سرکار دیاں گلاں سانو سنا۔ حضرت انس دیاں اکھاں وچ چھم چھم آنسو برسدے پے نے، آدھے نے خدا دی قسم ہے کوئی باپ نال اتنا پیار نہیں کرنے والا جتنا محمد پاک نے میرے نال پیار کیتا ہے، کوئی ماں اتنی شفقت کرنے والی نہیں جتنا محمد کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم۔ آپ اپنے امتیاں دنا شفقت کرنے والے نے۔ پھر حضرت انس نے مثال دیتی ہے، آپ نے فرمایا میں 10 سالاں دا نکا جہا بچہ ہاس سرکار دی غلامی اندر آیا، 10 سال دا بچہ نہ سمجھ ہوندا، کھیل کود اندر لگ پوندا، صحیح طور تے گل نہیں من سکدا، نہیں سن سکدا۔ حضرت انس کہندے نے میرے کول بھی ہندی ہو بندائی، کئی باری سرکار مینوں کسے کام بھیجیا کر دے آئے، حضور مینوں بازار بھیجیا کر دے آئے، میں اگو کھیل کود اندر مصروف ہو جاندا، بچپن دی وجہ تو میں نے گل بھول ویندی آئی، کئی باری انج ہوندا ائی سرکار مینوں پیسے دے کے کوئی شے لین واسطے بھیج دے آئے، میرے کو بچپن دی وجہ تو غلطی ہو ویندی آئی، میں پیسے اپنے واسطے خرچ کر دینداس، حضور دا کم کوئی ناس کردا۔ حضرت انس نے قسم کھا کے کیا خدا دی عزت و جلال دی قسم ہے میں جتنی باری بھی کوئی کم کر بیٹھا ماں، غلطی کر بیٹھا ماں، سرکار نے مینوں ماریا بھی نہیں، ڈانٹیا بھی نہیں، مارنا تے ڈانٹنا رہ گئے ایک پاسے، سرکار نے اچھی آواز نہ مینوں بلایا تک نہیں ہے۔ کچھ ان کے خلق نے کر لی، کچھ ان کے پیار نے کر لی، کچھ ان کے خلق نے کر لی، کچھ ان کے پیار نے کر لی، مسخر ساری دنیا سید ابرار نے کر لی۔ حضور نے اپنے اخلاق کریمہ دے نال، اپنی سونی سیرت پاک دے نال ساری دنیا نو سماریا، اور بڑی اہم گل ہے حضور نے اپنا مقصد بعثت یعنی دنیا تے تشریف آوری دا جڑا مقصد اور ٹارگٹ ہے وہ بیان فرمایا۔ سرکار نے فرمایا بعثت لأتمم مکارم الاخلاق، حضور نے فرمایا میں کائنات دے اخلاق سوارن واسطے بھیجیا گیا۔ دیکھو نا یہ ہوندا مقصد۔ مثال دے طور تے میں تے
باہر سڑک تے کھلوتا ہوں، کوئی بندہ میرے کو آ کے پوچھدا تسی ایتھے کی کرن آندے ہو، میں جواب دیواں گا میں جمعہ پڑھانا ہونا، میں بیان کرن واسطے، واز کرن واسطے، خطبہ جمعہ دین واسطے ہونا۔ انہوں پتہ چل جائے گا انہاں دے ایتھے آن دا مقصد خطبہ جمعہ بیان اور واز کرنا، باقی چیزاں اضافی نے۔ مثال دے طور تے میں بازار خریداری کردا، کسے دوست دے نال کوئی لین دینے، اے اضافی چیزاں نے، اصل مقصد کی ہے جمعہ پڑھانا، واز کرنا۔ تے سرکار نے اپنی اس حدیث پاک کی دسیا میں ساری زندگی گزاری بے شمار کم کاج کیتے، لیکن میرا دنیا تے آن دا اصل مقصد یہ ہے کہ میں لوگاں دے اخلاق سنوار دیواں، انہاں دا کردار اعلیٰ کر دیواں۔ اور پھر سرکار دی زندگی مبارک اندر معافی کتنی اعلیٰ۔ دیکھو اج کوئی ساڑے وچوں نکے تو نکا بندہ ہوئے نا، کوئی بندہ گال کڑ چھڑے نا، اچھا بلا چھڑے، تے اسی اس ویلے تک سکون اچ نہ ہوندے جدوں تک اسی بدلہ نہ لے لویے۔ چلے جاؤ جا کے تھانے دے اندر، کچہریاں دے اندر، عدالتاں اندر کیس ہسٹری سٹڈی کر لو، دون بڑے بڑے لڑائیاں تے جھگڑیاں دے کیس نظر اوسن، او دی ابتدا پوچھو بچیاں دی لڑائی، کوئی گھر دی نالی دی صفائی، بوہ کھولن، اچھا بولنا، چند روپے دا کوئی ادھار لین دین، اے نظر اوسی۔ ادھے تو گل وددی تھانے اندر، مار کٹائی اندر، عدالتاں کچہریاں تک ٹر ویسی۔ میرے کریم آقا سید عالم صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک ہے، سرکار نے فرمایا بشروا ولا تنفروا یسروا ولا تعسروا، لوگاں واسطے آسانیاں دا سبب بنو، لوگاں نو مشکلات وچ نہ پھساؤ۔ بشروا ولا تنفروا، لوگاں واسطے خوشیاں فراہم کرن دا سبب بنو، نفرتاں نہ پھیلاؤ۔ اور میں اکثر اپنے دوستوں بیان کیتا کرداں، نبی کریم علیہ السلام اپنی حدیث پاک ہے، سرکار نے ارشاد فرمایا اگر کسے بندے نے اللہ دی رضا دی خاطر دو ناراض بندیاں وچ صلح کرا دیتی، باویں پڑوسی ہون، رشتہ دار ہون، قریبی ہون، جس بھی کسے گل تے تو انہاں دی آپس دے اندر کوئی بول چال خراب ہو گئی ہووے، تیسرا بندہ جیڑا اللہ دی رضا دی خاطر کوئی اپنے نمبر بناؤن واسطے نہیں، اے بھی دل دی نیت اللہ جاندا ہے نا کہ اس بندے دا مقصد اور ٹارگٹ ہے، اپنے کوئی ووٹر سپورٹر اضافہ کرنے واسطے نہیں، محض خدا دی رضا دے واسطے دو لڑے ہوئے بندیاں میں صلح کرائے گا، میرے آقا نے فرمایا میرا اللہ اس کو بغیر حساب تو جنت عطا فرمائے گا۔ میرے بھائی اپنے گریبان وچ ہر بندے نو جاتی پان دی ضرورت ہے، کیا وہ ساڈے اخلاق ہیں جڑے اخلاق ساڈے آقا سن دین واسطے آئے نے؟ سچ اسی بول دے ہاں، وعدہ خلافی نہ کر دے، کسے دی عزت اسی محفوظ رکھ دے ہاں، کسے دا دل نہ دکھان دے، اگر تے ساڈے اے اخلاق ہیں تو یقیناً اسی بڑے مبارکباد دے مستحق ہاں کہ اللہ پاک نے سن اوہی راستہ عطا کیتا ہے جس راستے تے ساڈے آقا سن چلاؤن آئے نے، اور اگر اے صفات ساڈے اندر نہیں پھر اپنے آپ کو درست کرن دی ضرورت ہے۔ دعا ہے اللہ تعالیٰ سن سارے نو اخلاق نبوی دا پیکر بن دی توفیق نصیب فرمائے۔